میں تو نہیں لکانا دین جے نبی پاک احترام کیتا ہے یہود نصارا دے عقیدے دین دا تے نعوذ باللہ من ذالک پھر قرآن غلط ہے پھر نبی کافر مشرک بن دین ظالم دا پترا نبی پاک احترام کر دے تے کدی جنگا نہ کر دے یہود نال میرے پاک نبی سرور نے بنو نذیر قبیلے دے 400 یہودیاں نو گرفتار فرمایا ہو مدینے دے اندر قید فرما کے لے آندا مولا علی نو فرمایا کھڈا کھود کے سر قلم کر کے سٹنا جاؤ پر سنو اے لعنتی دے پتر کی کر دے ساڈا اسلام اتریا نا آہستہ آہستہ اتریا ایک دم کٹھا نہیں اتریا ہولی ہولی احکام اترے نے یہ پہلے زمانے دے شروع زمانے دے حالات وہ دلیل بن دے بعد علیہ السلام دے منکر بن گئے ہاں ساڈے امام اہل سنت فاضل بریلوی آپ دے کول ایک میاں صاحب آ بیٹھا ندوی ملفوظات اعلی دے اندر لکھے آندے حضرت جی کافراں دے نال نرمی ورتو حضرت موسیٰ کلیم حضرت سیدنا ہارون جدو فرعون وال بھیجے گئے رہے انہاں نو حکم ہوئے قولا لہ قولا لینا فرعون نو جا کے نرم گل کریا جے وہ دلیل پیش کردا ہے قرآن دی آیت بھی میرے اعلی حضرت جواب دیندے نے فرماندے نے میاں صاحب پر ساڈے نبی نو تے حکم آیا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم اے نبی کافراں نال اور منافقاں نال جہاد کرو تے انہاں دے اوتے خوب سختی ورتو ابتدان منافقاں نال نرمی ورتی گئی تے قتل تو پرہیز کیتا گیا کیوں باہر دے کافر اے نہ سمجھن کہ محمد اپنے نوں ماری جاندے انہاں نوں کی پتہ ہے منافق نے کون ہے جدوں اسلام دی قوت بنی سختی دا امر آیا ہے نبی پاک سرکار نے اینا کام ضرور فرمایا ہے کہ مسجد دے وچ خسر بسر کر رہے تھے منافق حضور پاک تشریف لے آئے صحابہ نے فرمایا نپو سیرت ابن ہشام میرے کول موجود البدایہ والنہایہ میرے کول موجود ہے اس کے اندر لکھے نبی پاک نے فرمایا نپو گھسیٹ کے مسجد کو باہر کوئی صحابی جا کے ایتھوں نپ لیا مسجد کسے جا کے کھتی تو نپ لیا نال کچھ ہن پھیر دے تے نال آندے نے منافقہ منافقت کرنا لتا پیرا تو گھسیٹ کے نبی پاک نے باہر سٹایا ہے پر ادھر تے کسے آنا نہیں یہ تے لگدے ہوئے کافراں دے پڑھیویں نہیں پڑھوائیے میں تے نہیں لکانا